پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جاتی بعد ہندوستان وچ بی جے پی دی ہندو انتہا پسند حکومت بھارتی عوام دے سراں اُتے مسلط ہوئی ہے۔ پورے بھارت وچ سخت بحران دا سامنا ہے۔ ہر پاسے بربادی سن ڈیرے لائے دین، جتھے ایک پاسے مسلمان اور دوئی اقلیتاں ہندو انتہا پسنداں دی طرفوں دکھاں مصیبتاں اور قضیاں وچ مبتلا ہیں، اتھے مودی سن زراعت دے شعبے کو بھی تباہی دے دھندے اُتے آن پہنچایا ہے۔ یہی وجہ ہے کہ 2014 وچ اقتدار سنبھالنا تھی بعد مودی حکومت کو بھارت وچ اختلاف کو دبانا ہوتا ہے سخت تنقید دا سامنا ہے۔ بھارت وچ کساناں دے احتجاج دی بدھی ہوئی بین الاقوامی حمایت مودی حکومت واسطے سخت شرمندگی دا باعث بن رہی ہے۔ ہر طرفوں لعنت ملامت ہو رہی ہے۔ بین الاقوامی شخصیات جنہاں وچ گلوکار اور کارکن بھی شامل ہیں، احتجاج کرنے والے بھارتی کساناں دی حمایت وچ منظر عام ہوتے آ چکے ہیں اور بنگار کے آخرین کہ اسی کساناں دے نال کھل کے یکجہتی کرنے واسطے آئے ہیں۔ امریکی پاپ سپر سٹار ریحانہ سن ہندوستانی کساناں دے حق واسطے پوری دنیا تھی مدد دی اپیل کی ہے۔ احتجاجی کساناں دی حمایت کرنے والے بین الاقوامی مشہور شخصیات دے ٹویٹس سن ہندوستانی حکومت کو شیشہ دست دیتا ہے، جس تھی انہاں دا پارا ہور چڑھ گیا ہے۔ نہ صرف بین الاقوامی حمایت بلکہ کساناں دی تحریک کو بھارتی اپوزیشن دی بھی بھرپور حمایت حاصل ہے۔ دراصل مودی چاہندا ہے کہ بے شک غریب زمیندار بھوک نال ماری کیاں نہ جلن، لیکن صرف انہاں دے چیلے چانٹیاں اور دوستاں دا ڈھیڑ پار جلے۔ مودی نویں کسان مخالف قوانین دے ذریعے کساناں کو کارپوریٹ مفادات دے رحم و کرم اتے چھوڑنا چاہتا ہے۔ مودی دی طرفوں ترینے متنازع زرعی قوانین کو واپس کرنا تھی انکار دراصل کساناں دی حالت زار دے حوالے نال انہاں دی بے حسی دا مظہر ہے، لیکن دوئے پاسے ہندوستانی کسان احتجاج کو جاری رکھنا واسطے پرعزم ہیں۔ جدوں تک ترینے متنازع زرعی قوانین غیر مشروط طور اتے ختم نہیں کیتے جلدے۔